التماس دعا بسم اللہ الرحمن الرحیم اللہم قل لولیک الحجت ابن الحسن صلوات علیہ وعلا آبائہ بهذا الساعة وفي كل ساعة من ساعة الليل والنهار وليا وحافظا وقائدا وناصرا ودليلا معينا حتى تسكنه أرزقا طاعة وتمتعه فيها طويلا الہی امام زمن دے ظہور تاجیل حج اتنے بلندن سب دی معرفت وچ اضافہ بسکون دلانو سکون عطا فرما جتنے جتنے احباب چل کے ہیں مالک سب نو نیت مطابق اجر عطا فرما بانیان اشراف خرم بھائی اور جملہ عزیزان برادران دی محنت قبول ہے بہترین تو بہترین اجر عطا فرما بالتاف شاہ صاحب دی صحت و سلامتی عطا فرما بروے مولا دا ہونے ظہور ہو گئے تمام دعائیں دی قبولیت واسطے درود مل کے پڑھ دے اس سارے ہمت کرو درود بلند آواز نہ اجازت ہے جی نوکری شروع کریے ممتاز و منفرد شخصیت ہے حسین ابن علی تو میں کل بھی گزارش کی تھی کہ جتنی جدی دوڑ آئی جتنا جو پہنچ سکیا ہے اس اتنا دسیا ہے کہ شبیر کیا ہے جتنا ہاں جیدہ جتنا عقل جتنی جیدی بسات دوڑ سفر کیتا ہے اس اتنا ہی دسیا ہے کہ حسین کیا ہے نیاز بیگ نام تو میں واقف ہوں کہ ٹھوکر نیاز بیگ لیکن معرفت نہیں ہے کون سی گلی کہاں جائے گی اسی مجھے نہیں پتا یہ خرم شاہ صاحب بتا سکتے ہیں کہ یہ گلی کہاں جائے گی یہ چوک کون سا ہے والتا شاہ صاحب بتا سکتے ہیں یہ محلہ کون سا ہے چونکہ یہ یہیں کے رہنے والے ہیں شبیر کا مکمل پتہ وہی بتائے گا جو وہیں رہتا ہے اندانی بادشاہ سر آپ جی ہیں عقل والے بندیاں ظاہر ہے خاکی لوگاں تا زور ہی لانا ہے تے دوڑ ہی لانی ہے وہ بھی پھر جتنی دوڑ لگنی ہے بندیاں مڑ بھی اعتراض کرنا ہے کہ تسی انج دسے ہے کہ حسین انج دسے ہے حسین ایک سریکی دا شاعر ہے تو سریکی لینا لکھیاں تو میرا دلے بھی ہوندیاں لینا پڑھ دیں وہاں بعد اچھ مڑ حدیثاں پڑھ دیسا ہے اس کہ جی کریم سب دے سوال سن دے کریم سب دے سوال سن دے سوال بھی بے آپ چیئیں مثال سن دے ہن کوئی بندہ رہ نہ جائے میں دہرا رہا کریم سب دے سوال سن دے سوال بھی بے مثال سن دے زوار تو تے زبان رکھ دے حسین گنگے دی گال سن دے لبیک
یا حسین لبیک یا حسین یا بہت بڑی ہستی ہے حسین ابن علی. تو میرا دل ہے اس زبان چو دساں کہ شبیر کیا ہے جو بغیر وحی کے بولتی نہیں ہے. سرکار دو عالم آپ بتائیں کہ حسین کیا ہے. خطبہ دے رہے رسول، دین پہنچا رہے رسول. ہر بات ہر بندے ہستے نہیں ہوندی تے جڑے چہرے ہیں تے میں بہت امید ہوندی ہے بے اے جملہ اگر نام پڑھا جائے تو بے سکون رہاں میں. صرف اس وجہ تو کچھ جملے چھوٹے چھوٹے میں نال پڑھدا گہرے گہرے تاکہ اے بندے نہ روین. ممبر پہ بیٹھے رسول، خطبہ دے رہے رسول، دین پہنچا رہے رسول، یا داخل ہو گئے روح دین. چلو جڑے بولے ہو تواڈی بھی کیا بات. روح دین. اچھا سرکار دو عالم نے کیا کیتا؟ خطبہ روکیا. فقط خطبہ نہ روکیا، ممبر چھوڑیا. باتیں نہیں کرنی سر، بہت شکریہ. فقط خطبہ نہ چھوڑیا، ممبر چھوڑیا. فقط ممبر نہ چھوڑیا، فنج کے شبیر نو چایا. فقط چایا نہیں، سین نہ لایا. سارے پوچھ لیا یا رسول اللہ خطبہ بھی چھوڑیا تے ممبر بھی چھوڑیا، اے نواسا چایا. فرمائے فقط نواسا نہیں، میں مکمل دین چاہیا. آپ جی ہیں جو ہاتھ آپ نہیں بول رہے. حسین بادشاہ، حسین بادشاہ، حسین بادشاہ، یا علی یا علی یا علی یا جی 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 بابا جی ایسے آپ سلامت رہیں، آپ سلامت رہیں. بہت شکریہ سر. میں مکمل تین ٹھوکر گرد و نواح سر پورے ملک دی نمائندگی. بڑے بڑے ماشاءاللہ شہران تو لوگ اس مجلس سے آئے ہوئے. لاہور مرکز ہے، کوئی لئے تو آیا، کوئی بکھر تو آیا، کوئی بورے والے تو آیا. مختلف چہرے میں نظر آ رہے ہیں. تے اے جملہ بالخصوص لاہور والے او پکھے نال بیٹھا ماتمی میں تائید چاہی دیئے. ہن منظر کیا ہے؟ رسول بیٹھے لکڑی کے ممبر پہ، حسین بیٹھے رسالت کے ہاتھ. آپ جی جو ہاتھ اٹھا رہے ہیں، آپ جی جو ہاتھ فضا میں بلند کر رہے ہیں. سر بہت شکریہ، سر بہت شکریہ، بہت شکریہ. میں نے ویکھنا جی نعرہ وکھنے وکھرے مارے، وکھنے جو بیٹھے ہو. میں نے کیا جی پر انہوں نے اگو کٹھے مارنے. اے انج حسین نو ہتھاں دے چاہیا. پوچھیا نے پہ کیوں چاہیا؟ جی پوچھیا نے کیوں چاہیا؟ نواسا سمجھ کے نہیں، نواسا سمجھ کے نہیں. سنو، جس کو میں نے اٹھایا ہے یہ عام نہیں، میں اس سے ہوں. سمجھنا. اور دوسری حدیث جو ڈائریکٹ رسول تو ہے، درمیان وچ کوئی راوی نہیں، راوی رسول خود دن، بیان کرنے والے رسول خود دن. کدوں جدوں معراج تو واپس ورنا صحابہ قریب آئے، یا رسول اللہ معراج دا کوئی حال؟ ایک خاموش بھی شروع. یا رسول اللہ معراج دا کوئی حال؟ او خاموش بھی شروع. یا رسول اللہ کوئی گل تے سناؤ.
अपने असली वतन ते जो गए हावे कोई गल ते सुनाओ, कोई बात ते सुनाओ। सरकार दो आलम फरमाया भी बाकी गल्लां बाद विच, पहले ये सुनो। या रसूल अल्लाह केड़ी? सरकार फरमाए जदों मैं अरशां ते गईयां, अर्श दे सज्जे पासे लिखा होया है क्या? मेरा हुसैन हिदायत का चराग। मेरा हुसैन हिदायत का चराग है और कश्ती निजात है। चराग हिदायत भी हुसैन इब्ने अली, कश्ती है, एक दफ़ा बोलना पड़ेगा, कश्ती है, निजात भी हुसैन। बज़ाहिर ये मजलिस है, बज़ाहिर आप मजलिस में बैठे हैं, हकीकत में आप शबीर की निजात वाली कश्ती पे सवार हैं। और मैंने नहीं पता हमदानी बादशाह खुरम शाह जी गल लंघ जाएगी या बोलेंगे, ये हुर ने आने में देर कर दी। और हाँ छठे मौला से सवाल किया गया, मौला क्या बाकी आइम्मा कश्ती निजात नहीं है? मसूम फरमाए हिंद थोड़ी जद आखिया कि मेरा हुसैन, मेरा हुसैन कश्ती निजात। मसूम फरमाया अच्छा मेरा जद हुसैन, मेरा जद हुसैन वो तो तेज़ तरीन वो तो तेज़ तरीन कश्ती। मौला ये जनती लोगों की तादाद कितनी है? बाबा जी ये जुमला तुहाडे मजमे नूं अमानत में दे रहे हैं, जुमला याद करे है। अज दे मुहर्रम में जिथे कोई मातमी मिले सुना लवे है, मौला ये जनती लोगों की तादाद कितनी है? मैं सच कह रहा बाबा जी अल्ताफ साईं तुहाडा मजमा खड़ा हो जाए, गल उस तो अगे मौला जनती लोगों की तादाद कितनी है? मौला फरमाए 100 सफ। मौला कौन कौन? कहती सिफारिश नाल जन्नत जाएगा। मासूम फरमाए एक सफ नो असां लैके जाएंगे, बाकियां सारियां नू मेरा कल्ला दादा हुसैन। बाबा जी आप जिए, आप जिए, आप सलाम। कल्ला दादा हुसैन लेके जाएगा। सर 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 आप सलामत रहें। तेज़ तरीन कश्ती निजात है हुसैन इब्ने अली। बस बैठने वाला देर कर सकता है। शब्बीर ऐसे आ जाएं। अच्छा शब्बीर, अच्छा एक जुमला मुमकिन है कि मैं बाद च पढ़ा हाँ, लेकिन बिल्कुल सामने आ गए, इनू इत्थे मैं पढ़ देना। हाजी किथे गए? अज करके वापस आ गए। ऐसा है वापस आ गए हाजी, हज करके वापस आ गए। अच्छा जी हज किस ते वाजिब है? पैसे आले थे। हाँ जी साहब है इस्तात पे बंदा एक बैठा हो सके जाकरा थे। हूँ तो जाकर करके आ गए हज मजीद इंशाल्लाह बाकी भी करेंगे। तो जरा कह साहिब इस्तात पे भाई साहिब इस्तात है तो हज है। अच्छा साहिब इस्तात भी हो गया, पैसे इकट्ठे भी कर ले, ज़रूरी है हज लाजम है, पैसे होने तो करना चाहिए। हाजी साहब आए हो जी? आया माशाअल्लाह। कदों आए हो जी? कल आया। मुबारक हज हो सके जी। किन्ने? एक। किन्ने आज मिले हो सके? एक। सुने यहाँ नमक के साथ खाएं, करबला जाएं, जितने मर्जी हज लेके आए। ओहो आप जिए।
الہی آمین الہی الہی آمین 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 انشاءاللہ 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 مل کے بولنا ہے مل کے بولنا ہے حاجی صاحب کہاں پہ گئے؟ آج پہ واجب ہے جانا، ماشاءاللہ جانا چاہیے۔ اچھا حاجی صاحب مکے گئے، اچھا تو وہاں پہ پہنچے، مجھے دیکھیے گا سر، مٹی اٹھائی حاجی صاحب نے، دل چاہا بہت بڑی جگہ ہے تھوڑی سی کھا لیں، مول صاحب نے ہاتھ پکڑ لیا، نو حاجی صاحب مٹی نہیں کھانی، مٹی کھانا شرعاً حرام ہے۔ آپ بیٹھے ہیں مجلس میں، آپ چلے گئے ہیں یا بیٹھے ہیں مجلس میں؟ مٹی کھانا شرعاً حرام ہے۔ پھر آئے مدینے، حاجی صاحب نے پھر مٹی اٹھائی، مول صاحب نے ہاتھ پکڑ لیا، نا حاجی صاحب مٹی نہیں کھانی، مٹی کھانا شرعاً حرام ہے۔ پہنچے کربلا، اٹھائی خاک، مول صاحب نے کہا مجھے دیں، یہ حرام نہیں یہ شفا۔ مجھے دیں یہ عام نہیں ہے۔ آپ آئیں تو صحیح، آپ شبیر کی مجلس میں بیٹھے تو صحیح، آپ آ تو جائیں، شبیر کے خیمے میں تو آ جائیں، اس بارگاہ میں تو آئیں، خود کو نہ دیکھیں کہ کتنا گناہگار ہوں، آپ آ جائیں، آپ بیٹھ تو جائیں۔ اور سر ترے جملے سے تھے فضائل تمام، لیکن برادر محترم تو گھن کے میں بھائی اپنے حصے داد دینی ہے، نالا ماتمی بول رہے ہوئے اس تے نہیں بیٹھنا بھائی، توڑنوا اپنے حصے دی داد ہمدانی بادشاہ اور آخری ماتمی تک توڑے تمہیں وعدہ نہیں لے رہا، تو انہوں امام ویکھ رہے ہیں، اپنے حصے دی داد دینی ہے، اور مولا دے نام دی صدا پورے نیاز بیگچ گون جائے۔ شبیر کسے کہتے ہیں؟ شبیر کسے کہتے ہیں؟ شبیر کسے کہتے ہیں؟ جو خاک کو شفا بنا دے، کربلا کو معلّہ بنا دے۔ سنیں، خاک کو شفا بنا دے، کربلا کو معلّہ بنا دے، اور حر کو علیہ السلام علی حق علی حق علی حق علی حق علی حق علی حق علی حق، مل کے بول لیں اس ہستی کو۔ درود پڑھ دیں اللہم صلی بسم اللہ۔
آ جاؤ، حسین آپ کی راہیں دیکھ رہا ہے، آ جاؤ۔ بہت بڑا کریم اللہ نے او عزت دیتی حسین ابن علی نے۔ آؤ پھر شبیر ایمیں تے محلہ نہیں نہ بنایا ہے، بہت کچھ لگیا ہے، نانے دی جوانی چاہیے، محلہ نہیں بنایا۔ آج حسن شاہ صاحب اور خرم شاہ صاحب، الطاف شاہ جی قبلہ بابا جی میں نے حکم کیتا بھائی اور کہ اج دی مجلس وچ عالم بھائی سن تسی نا ودے سنانن وچھوڑا وہ بہت مشکل ہے، میں کوشش کراں گا کہ پڑھ سکاں، چونکہ وہ برداشت بہت مشکل ہوتا ہے، چونکہ کتنے واری حسین دھی نو گل نہ لایا، بڑے واری یقین کرو میں تو سچ کہہ رہا، اس مجلس پاک دی قسم ساڑھے منگن اچھ فرق ہو سکتا، تسی جھک کے تے بہو، تسی اپنے دل جھکا کے تے بہو، بہت بڑا کریم ہے حسین، تن عطا کر کے ٹھورے کا۔ میں اج دا بھی چھوڑا ایک بھی چھوڑا نہیں ہے، تسی چونکہ رائج بھی چھوڑا ایک ہو گیا ہے تے اسی مولا دے مدح خان ایک کی بھی چھوڑا پڑھتے ہیں۔ میں تو دساں گا ملک صاحب تسی انگلیں تے گن لو، یہ بھی چھوڑے بہت زیادہ بڑھ رہے ہیں، ایک بھی چھوڑا نہیں ہے، مرکزی بھی چھوڑا ایک ہے، وہ ہے بھین تے بھیرا دا، پیو تے دھی، ماں تے دھی، یہ بھی چھوڑے۔ تسی خود سوچو ماں دھی کی میں کھڑائیے، پیو دھی کی میں کھڑائیے، بہن دے۔ اچھا ہوں میں تو دسنا کہ اے بچھوڑا پڑھیا کیوں جاندہ ہے، اس درد نال ان کیوں پڑھیا جاندہ ہے۔ آج میرا دل لے کہ کچھ تھوڑی جی تمہید پڑھ دیں۔ شبیر دعا منگی ہے کہ اے میرے اللہ میں نو نانا واپس کر، علی اکبر دی شکلچ شبیر دے سامنے شبیر رسول بن کے علی اکبر آ گئے۔ ایک دعا، دوسری دعا کیڑی ہے؟ اللہ میں ماں دی تصویر آپ آباد جیو پہ بزرگو، وسدے رہو، آباد رہو، بھائی میں نے وکھنا ہے، سلامت رہو، تاں تو حکم شکل بنا لوے۔ میں ماں دی دعا کرے اندانی بادشاہ، ماں دی تصویر۔ اچھا پتر بھی آ گیا، بیٹی بھی، لیکن جدوں بیٹی آئی ہے نا، جناب فضہ جلدی نال آئے، شبیر جی اماں دعا منگ دے آوے نا کہ اللہ وہ بیٹی دے وے جڑی ماں دی شکل ہولی، جی اماں فرمائے بیٹی آ گئی، شبیر ٹر پائے، جناب فضہ نال ہے۔ شبیر ایک منظر ہے، جدوں دی تواڈی بیٹی آئیے رو رہی ہے، چپ نہیں کر رہی، ماں چاہندی ہے تاں بھی رو رہی ہے، پھپھیاں چاہندی ہیں تاں بھی رو رہی ہے۔ شبیر آپ آیا تے اس طریقے نال شبیر نے بیٹی نو بابا جی انج چایا تے منہ چم کے فرمیندن او میری ہجر دی ملکہ، آباد رہیں، آباد نے سید حکم لایا نے نا سن دیا بھائی، میری ہجر دی سلامت رو شالا، لال لال پڑھ رہے ہو نہ رو، پر بیٹی چپ کر رہی ہے، مسئلیت خدا چپ کر رو رہی ہے، شبیر بول رہے بیٹی رو، سارے پردادار شبیر دے چارے پاس اکٹھے ہو گئے تے سارے ہیں پوچھیا کہ وقت دے امام ہو، امام زمانہ ہو، دسو
اس شہزادی چپ کیوں نہیں کر رہی؟ شبیر فرمایا میرا اکبر بلاؤ، میرا علی اکبر بلاؤ، چونکہ او ہے میرے نانے دی تصویر، اے ہے میری ماں دی تصویر۔ جدو اکبر اٹھائے گا پھر چپ کر جائے گی۔ اکبر بلا کے لے آئے۔ ان میں نے ویکھنا ہے جی، میں بہت طولانی مسائل پڑھنے لگا، تھکنا نہیں، ایک بار میں نے ویکھا ہے۔ اے علی اکبر نے صغرا نو چایا، صغرا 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 میں اکبر ہاں، نہ رو۔ جدو چپ نہیں کیتی، اکبر یہ دی گل کیتی ہے جو بہن چپ کر گئی ہے، متھا چم کے اکبر آدھے جی تو چپ نہ کیتی تو میں رو پوستا۔ سونی ہے کیتی میرا بھی، فوراں چپ کر گئی۔ ہن اے منظر کہیں ویکھیا، کہیں منظر ویکھیا، دکھیا دی ماں ویکھیا بے اکبر دے ہتھاں تے کیا چپ کر گئے، نہ مل پڑ دے ہوئے۔ اس ویلے میری سین آکھے اکبر میرے نیڑے آ۔ اکبر قریب آئے، اکبر اکبر میری زندگی بہت مختصر ہے، میں تو انہا لے گل کر رہی ہے، اما حکم کرو، اما حکم کرو۔ اے ان میں نے ویکھنا جی میں اکبر چاہیا ہویا ہے نا، ایمیں صغرا دا چھوٹا جیاں ہاتھ اکبر دے ہاتھ تے رکھ کے، اتے اپنا ہاتھ رکھ کے تے منہ چم کے پیا دیے گر چپ ہے کر آیا تو اسے پھر نہ رلانا۔ کوئی تو سمجھ رہے ہے، گر چپ ہے کر آیا تو اسے پھر نہ رلانا، اکبر میری صغرا کو کبھی چھوڑ۔ جنہیں نال پڑھ سکتے ہو پڑھا ہے۔ اکبر بابے الویکھا ہے، بابا کر دے ماں وعدہ۔ فرمایا اکبر وعدہ نہ کریں، تو ٹر جانا ہے، صغرا رہے ہے۔ بابا جی آباد رہو، بابا جی آباد رہو، بچیاں نال آباد رہو۔ بابا جی میں مقتل دی روایت پہ پڑھ دا، استاد صاحب مقتل دی روایت پہ پڑھ دا کہ اے بی بی پتہ وے بھی چھوڑا کیوں پڑھیا جاندے، آج میں تو انہوں اس دی گہرائی سنا لگا۔ اے بی بی علی اکبر بغیر، سر چاؤ علی اکبر بغیر کھانا نہیں کھانا، اے بی بی علی اکبر بنا پانی نہیں پیندی، اے علی اکبر بنا سوندی نہیں۔ اس طرح علی اکبر اس بھین نو پالے آئے۔ ایک دن علی اکبر دی اکھ لگ گئی ہے تے صغرا نو تس لگ گئی ہے۔ ویڑے پوچھ دی ودی ہے، کسے میرا اکبر ویکھیا ہوئے، کسے میرا اکبر ویکھیا ہوئے۔ آئیے تا اکبر ستا ہوئے آئی، منہ چم کے آدھیے جاگ میں نے پانی پلا۔ یہ عطائے لاہور علی عطائے توڑے تے کرم ہے توڑے تے میں صدقی ہو جاؤں، تھکنا نہیں میرا چند۔ اے زندگی گزر رہی، پھر مشہور ہو گیا کہ بھین بھرا ایک دوجے دے بغیر، بھائی میں نے ویکھنا ہے، ایک دوجے دے بغیر رہے۔ اگر آنسو نہیں آ رہا، جتنی دیر میں پڑھ رہا ہلکا ہلکا نال پڑھ دے رہے ہیں، میں ایک وین کر دیا نہیں رہ سکتے۔ ایک دن نا علی اکبر صغرا نو پانی پلا کے تے لقمے کھوا رہے ہیں، تے صغرا روک کے پیا دی اکبر اے سہیلیاں میں نے آخدیاں پہیاں ہیں کہ اساں اپنے بھرا دے سہرے یمن چمنگا سن۔ اکبر جو تو میں تینوں سہرا پڑھے نا، اکبر میں تیرا سہرا عرشاں تو مگا۔ برداشت کر لو شاءاللہ، برداشت کر لو۔
دعا کرے آئے بابا جی بزرگوں دعا کرے آئے بزرگوں دی اولاد ہو میں صدقے ہو جاواں اکبر میں جی پڑھ جی میں پڑھ دے جی میں پڑھ دے جی میں پڑھ دی میں پڑھ دینا اکبر میں تیرا سیرا عرشاں تو منگا گئی اتوں شبیر آ گئے میں آدھا بابا جی آج دی مجلس توڑے نہ ماتمیاں نو یاد رہے گی میں آپ مکانی ہاں شبیر اتوں آ گئے تو شبیر بھین بھناواں دیاں گلاں سن کے تے فوراً پوچھے ہے سغرا کے آکھائی بابا میں اکبر ہوں جدوں سیرا پاواں گی نا میں اکبر دا سیرا عرشاں تو منگاں گی تے شبیر فرمائے جے تم ویر دی برات نال ہی نہ گئی آباد رہو آباد رہو آباد رہو آباد رہو جی فواد جی وہ پہ حوصلہ کرے میں نے بھی کہا ہے سید میری زندگی تا نہیں پتا کس موڑ تے مک جائے میں توڑے اس بزرگان دے آستان تو دعا لینا آیا بس روح نال دعا کر دے ہے میری زندگی بستے کافی ہے میری بخشستہ سامان ہے توڑے آنسوں جڑے ویلے بابے گل کر کے شبیر تا چلا گیا اکبر این اٹھی ہے اکبر میں نال نہیں جانا اکبر میں نال نہیں جانا اکبر دے گلے چ میں پا کے آدھے اکبر پھر میری گلاں یاد رکھی تم کبھی سر پہ صحرا جو سجانا اکبر میں بیمار ہوں مجھے بھول نہ جانا آباد رہا حوصلہ کرے میں بیمار ہوں مجھے بھول نہ جانا اکبر میں نے بھی کیا ہے اکبر میرا ہاں لے گیا ہے جڑے ویلے دا بابے آکھیا نا میرا ہاں لے گیا اکبر متھا چمکے آدھی اکھ کھول میں تیرے ونڈے دی بہنا گر تیرے آنے سے پہلے میں مر گئی اپنی بارات میری قبر پہ لا آباد رہو کھلیا مائی کر کے ہے کرنے والے ایک حصہ باقی رہ گیا ایک حصہ اور سن لو میں صدقے ہو جاواں گر تیرے آنے سے پہلے میں مر گئی اپنی بارات میری قبر پہ لانا اچھا ہن اے پیار شبیر بھی جاندہ آئی اے پیار سرکار وفا بھی جان دے ہیں اے پیار ماں بھی جان دی آئی ہون 26 رجب نو علی اکبر نو شبیر الگ لے گئے تے اکبر دا منہ چم کے فرمیندے اکبر جی بابا اکبر تین پتہ ہے نا کہ تیری بہن نال نہیں جانا جی بابا اکبر بہن دے نال نا کم بولے کر ان وچھوڑے دا عادی بنا لے تھوڑے دیاں بعد تو چلا جائیں گا تے مر جائے گی اللہ اکبر ان وچھوڑے دا عادی بنا لے عادی اچھا بابا اور سنیں شبیر آپ بھی روندے رہے بابا جی شبیر آپ بھی روندے رہے تو کئی باری روندے رہے دھینو یاد کر کے حسین بڑی باری روندے رہے پر آ گئی 28 رجب تے شبیر آکھیا غازی جی آقا فرمائے فرشت بنا تے کریے تیاری بالا تسی حکم کرو میں لکھنا کیا ہے سید میں انہاں آنسوਆਂ واسطے توڑی آنسوں مانگ رہے ہیں ہے تو توڑی آ رہی ہے میں توڑی درخواست آنسوਆਂ واسطے کر رہے ہیں عباس لکھ مولا حکم ہن عباس انتظار ہے کہ شبیر لکھائے گا شبیر فرمائے میریاں کل بھینان دے نا بھی لکھ
मेरियां कुल भैणा दे नां भी लिख लिख अली असगर दी मादा। मेरियां दो धियां दे नां भी लिख ते ना नहीं लिखना सोरा। मैंने वेखना ए अब्बास ना लिख रहा ना नहीं लिखना सोहरा। मेरिया हरम ते भैणा धियां लिख ना लिख चा बेवा मादा। चौथी लाइन ते सैयद मैं बड़ी देर मातमियों नूं मातम करदा वेखिया इंज गाजी दे गल विच मई पा के आदे एक फिजा नाम जरूर लिखे हिवी बुरका दिमा। एक फिजा नाम जरूर लिखे हिवी हिवी बुरका ऑन दी मादा। ए पाक मिंबर और मिंबर वाला गवाह है खाके करबला मेरे हाथ चे। ए दो लैना पढ़ दियां अगर मेरी जिंदगी मुक भी जाए ना तो मैं मुतमईन ना। रोमन वाले अज़ादारो शबीर चुप कर गए ते अब्बास थाड़ा मार के रो के हाथ जोड़ के आदे तुसा लो महफूज दे मालिक हो तुहाडे हाथ विच कुल तकदीर है। मैनू आलिया लिखना नहीं आंदा तू आप जगा। मैं सदके बाबा जीवो पे आबाद रहो मेरे चन्न आबाद। मैं पढ़ देना जवान मैं पढ़ देना मेरी नौकरी है इयो पढ़ देना बिस्मिल्लाह। तुसा लो महफूज दे मालिक हो तुहाडे हाथ विच कुल तकदीर है। मैनू आलिया बन गई फरिश्त वैन करिए जी। अब्बास जी आका सामने दरवाजे दे अंदर खड़ो जी आका ना लवो जी मौला। बीबी बुरका पाए चले मामल ते बैठे तैयारी हो गई मंजर बनाना है। अब्बास फरिश्त बन के ना फरिश्त पकड़ के ना ले रहे है सोहरा गठ बना के बना के सूरा खड़ी है। मैंने वेखना है अब्बास ना ले रहे अब्बास दुआ कर रहे रोंदी अखन अब्बास ना ले रहे ना इंतज़ार कर रही है। चाचा मेरा होने ना लेगा जेड़े वेले फरिश्त मुक्कीए ते ना नहीं आया चाचे दे नेड़े आके आदिए चाचा वेख मैं बुढ़ड़ी हो गई। चाचा मेरे वाल नेड़े आई और मैं कहने लगा नेड़े आई है। तुम पता ना कि सरकारे वफा उते पूरे घर को मान आई इंज ओही हाथ करीम दी धी आई ना ओही हाथ इन चुम के भैया दे चाचा मैं नाराज नहीं हूँ चाचा इन हत्थों ते मेरिया फुफिया नू बड़ा मान चाचा मैं नाराज नहीं हाँ
चाचा तुसी मेरा नाम नहीं लिखा। नियाज बेगाले हो, दिल करदा है मैं मर जावा। अब्बास सर झुका के आते वादा करदा, जिन्ना हत्था तेरा नाम नहीं लिखा, ए हाथ मैं करबला कटा। आबाद रहो, अब हौसला हौसला मेरे वीर हौसला। और मैं सोच रहा बर्दाश्त की मैं करे सो रोवन वाले अज़ादारों मेरे वाले पासे विख्या है। सवार हो गई बीबियाँ, अब्बास ना ले, बीबियाँ सवार हो गई। एक बीबी नहीं आई, एक बीबी नहीं आई। मैं सवाल करांगा तुसी बोलोगे कौन नहीं आई? असगर दी अम्मा, असगर दी मां नहीं आई। शबीर आए, मजलिस बैठियां मामा बहना आकाजादियां, तो हिस्से का जुमला है। शबीर आए ते इतनी दुखी मां सकीना नू ना ला के, असगर नू हाँ ना ला के दीवार नू आदिए फट जा, ओ मैं दरवाजे अल्लू ना जा। सामने दुखिया बैठी है। शबीर आदा असगर दी मां, घबरा नहीं, घबरा थकना नहीं, मैं घबरा नहीं, चाबी मैन दो, चाबी मैन दो। मेरी सैन फौरन चाबी वारस बिस्मिल्लाह फरमाए, चाबी देने की वजह तो रुके हो? जी मौला, जी मौला, तो पता है ना कि असगर और मासूमा नानू मैनू बहुत ज़्यादा प्यारी है सुगरा। पर मैं चाबी रखांगा। मैं जदों मैं चाबी रखा रोएगी तो मेरी कान मगर टुर जावे। शबीर आए, शबीर आए, सोगरा सोगरा अगे चाबियां पाइया, मैंने वेख्या मिट्टी ते बैठी। सोगरा सोगरा, जी बाबा, जी जी बाबा, जी बाबा, ये क्या है बाबा? ये चाबियां बाबा, चाबियां ओनू दिवींदियां जिस ताला खोलना होवे। बाबा मैं ते मर जाना है। शबीर आदा है, एक चाबी मैं। सैयद ए बहन सुन लैन, शाला ए बहन सुन लैन, एक चाबी मैं देवा। बिस्मिल्लाह बिस्मिल्लाह बाबा, बिस्मिल्लाह बाबा, चाबी दो ना बाबा, चाबी दो बाबा। बाबा चाबियाँ आ गई, लेकिन बाबा एक चाबी का मैनू बहुत इंतजार है। चाबी दो, मैंने शबीर चाबी दी थी। बाबा बाबा मैनू माँ छोड़ गई है। शबीर फरमाए, असगर दी माँ गुजर जा। मेरी सैन असगर चाके गुजरी है। प्यू दे गाले चुमाई कड़ के आदि, अम्मा असगर मिला। हौसला हौसला हौसला। हौसला हौसला हौसला। एक बारी असगर मिला, एक बारी असगर मिला। अज़ादारों वापस वाली मैंने दिखाया, असगर मिल लिया। शबीर असगर वापस ले लिया। मैं बहन करने लगा, लेकिन बहन बहुत औखा है। शबीर असगर लिया, आदि अम्मा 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 मैं ना ले जाओ। अम्मा मैंने पता है मेरी किस्मत विछोड़ है। अम्मा
دھیاں دکھیاں ہومن کنوں دس دیاں منہ چمکیا دی ماواں نو اماں میرا دکھ سنتے لو اماں نہ لے جاؤ اماں میں رہ جاؤں گی ایک باری میرا دکھ سن رباب بہ گئی ماں دے نیڑے آئی اماں ایک باری میں گود سواں رباب نے سورا گود سما رو پئی اماں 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 اے دھیاں دکھیاں ہومن کنوں دسیں دیاں ماما نو اماں میں کوئی ایک منظر نہیں بھولدا رباب آتی کیڑا اماں جدوں تاری ڈولی آئی ہے نا میں مٹی دے بے کے روندی بیٹھی ہوں چلا برداشت کر لو تسی پوچھا حسین کون ہے میرے بابے آکھے میری دھی ہے اے دی ماں مر گئی ہے مرحبا مرحبا چلا برداشت کر لو اماں تو سامنے نو مٹی تو چایا ہائی ہاں دے نال لایا ہوئے میں کو آکھا وے سورا اج دے بعد تنو روڑ نہ دے ساں اماں میں تنو نہ دساواں تکھے کو دساواں بی بی آدھی رو نہیں دسا اماں تریجا دیئے اکبر میرے نال گھٹ بول دا ہے شاہ بھی چھوڑے دی مجلس سے تجھے حکم کیتا ہے شالے توڑے جبان برداشت کر لگن میں صدقے ہوں اما اکبر کو آکھ ایک باری میں نے مل کے جا عزاداروں میں نے لکھا ہے بی بی محمل دے کول آئیے اکبر نیڑے آئے اما سوار کراوا نہیں اکبر جا بہن نو ملا شبیرہ دے اچھا اکبر جا آخری واری مل کے آ عزاداروں اکبر ویڑے چاہے اکبر ویکھے آئے سکھ دی بدیا دیے بسم اللہ میرا داڑی لہندا برداشت کر لو گے بولو میرے نال جوان بولو آخری ماتمیدہ کر لو گے برداشت میں صدقے ہو جاوا عزادارو اکبر بیٹھا ہے سجیبہ میرا دے گلچ پائیس آدھی اکبرہ سونی لہے پئی آئی اکبرہ میں تیرے بڑے دی بہنا اکبرہ بابا سیرا پاوی پاویں بابا گانا بدھی بدھیں اکبر پلو کسے تو نہ بدھاوے میں تیرے بڑے دی بہنا اکبر بہن تو ہاں نہ لائے تمہیں خواب تے سو گائے شبیرہ دے عباس میرا اکبر بلا غازی آیا ہے تا تمہیں خاک تے ستے ہویا ہے غازی امامہ لہا کیا دے مولا جلدی اکبری مر گیا حقے جی میں جوان سرتے ماتم میں کر دیا سیدہ دا اگلا حصہ بڑا ہوتا ہے رمن والے عزاداروں میں لکھا ہے شبیر آیا ہے آکے دھید سر چایا ہے جھولی بھی چھپایا ہے سیدہ دے سورا جاگ بابا ملن آیا ہے آنکھ نہیں کھلی گرم آسو شبیر دے سورا دے چہرے دے گئے آنکھ کھل گئی بابا کہرو آیا ہے سیدہ دے تیرو آئے بابا میں کیویں روایا ہے سیدہ دے کیا کیتا ہے بابا میں ہوئے کیتا ہے جی میں بہنا موئے بھراوا لال کر دیا بابا جی دعا پیا کرے نا شالا کہیں بہن دا کوارا بھرانا مرحبا مرحبا ہون سوچ رہا سید میں سوچ رہا تسی آنکھیں آئی بھی چھوڑا تے شالا سن لے انہیں ہائے پہ کر دیا بابا جی اللہ نہ کرے سیرے آلہ پھرا مر وجے حسن ہوئے بہن چپ ران دیئے کفن ہوئے بہن چپ ران دیئے جنازہ تیار ہوئے بہن سیرہ لے گیا دیئے آدھیے بابا میں اکبر دا پلو بدایا اکبر کو آکھ میں نے پلو بدھاوی دے اکبر آدھے مانگتے میں دیوا زمین صاحب کی تیسی رو گیا دیئے جیل نال نہ لینا اتھا لالے پیرے
چا بولو میرے نال جوان برداشت نہیں پہ کر دیا سیدہ دا اگلا حصہ بڑا اوکھا جڑے ہائے پہ کر دیا رمن والے عزادارو اکبر بہن نو دٹھائے اکبر آدھے بابا میری بہن نو نال لے جا شبیر آدھے اکبر الصغرا بیمارے دے لمبے سفرے روکے آدھیے توڑے اوکھے سفر عراق دے ہل توانو کوئی تکلیے پھلا دے سا بابا میں نو شوق قبر اچھا سیدہ دے وقت پڑھ دے روکے آدھیے میں نو شوق قبر دی شادی دا میں پیدل ڈر دیے ویسا جدو غازی بہن آیا روکے آدھیے چاچا میری سفارش کرو میں نے شوق قبر دیے شادی دا میں پیدل اچھا یہ پڑھ دینا روکے آدھیے میں نے شوق قبر دیے شادی دا میں پیدل ڈر دیے ویسا جنا گھراتے ماتم کرنا ہے شبیر تو زانو ہو کے بہ گیا ہے ادھید گلت وہی پائی ہے سیدہ دے کیوں ہے لیا رو کے آدھیے بابا میں نے شوق قبر دی ہلکے دے ماتوی سر جوائے آخری میرے بہن میں نے شوق قبر دی شادی دا میں پیدل ڈر دیے ویسا اے بہن ماتوی سوکھا جا پڑھ دینا جڑے ہائے پکڑ دے شبیرہ دے صغرا کیوں ہے نہیں بابا میں نے اکبر دے سیریاں دا شوق ہے اس تو اگے تسی سننے کوئی لیا شبیرہ دے میں نے قسم ہے مادی چادر دیے جدا اکبر نو پر نیسا آدم تو کھل کے نانے تائیے ایندے کل جاجیے پلو ایسا سیدہ دے جدا جان چڑسی تیرے اکبر دیے تین موجزے لا لوی خیسا ہن کسے دے ہاتھ کوئی نہ پکڑے سیدہ دے جدا بہن پھرا تمہیں مل لے سو او بات ہاتھ پر اچھی ہے ماتم حسین سر دے ماتم او جدا بہن پھرا ہائے بھی چھوڑا یہ کھلو گئے ہر جوال سر دے ہاتھ رکھے جنہیں پاپا وہندائے دھیروں کے آدھی ہے میں نے شوق قبر دی شادی دا میں پیدل ڈر دیے ویسا سارا قافلہ ڈر آئے بازو پھیلا کے آدھی ہے میں نے شوق قبر دیے میں نے شوق قبر اچھا پڑھ دینا ہر جوال سر تے ماتم کرے سارے رل کے پڑھو رو کے آدھی ہے میں نے شوق قبر دیے